الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. بزرگ کہہ رہے نے کہ سانو منقبت ضرور سناؤ امام عالی مقام دی. تو مشہور زمانہ چند اشعار: جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں، جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں، شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں، شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں، شبیر دلوں لوں تے چھریاں سن چل دیاں، شبیر دلوں لوں تے چھریاں سن چل دیاں، گر زہرا
दिवस देनू हथी जंदरे मार दिया गर ज़हरा दिवस देनू हथी जंदरे मार दिया रब जान की सैयद दी हम शीर ते वर्त गया रब जान की सैयद दी हम शीर ते वर्त गया सिर वीर दपा चोली जुल्फान सवार दिया सिर वीर दपा चोली जुल्फान सवार दिया अम्मान हुसैन क्या मेरे लिए दुआ करो अम्मान हुसैन क्या मेरे लिए दुआ करो नाने दी मोहब्बत दा हर कर्ज उतार दिया नाने दी मोहब्बत दा हर कर्ज उतार दिया असगर नु दफन करके सैयदन के मौला असगर नु दफन करके सैयदन के मौला सौ असगर जे होवन तेरे नाम तुम्हार दिया असगर नु दफन करे के सैयद ने क्या मौला सौ असगर जे हो मन तेरे नाम तुबार दिया शबीर तेरे गम तू गम दुनिया दीवार दिया अल्लाह रब्बुल इज्जत दी हम्दो सना तो बाद दुरूद सलाम बरगाही सैयदुल अंबिया महबूब किबरिया शाफे रोज़ जज़ा नबी अकरम शफी मुअज़्ज़म ताजदार बतहा सरवर कायनात फ़ख्र मौजूदात बाइस तख़लीक़ कायनात सदर बज़्म कायनात मसदर कायनात वजह कायनात जनाब अहमद मुज्तबा मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि वालिहि व बारक वसल्लम बाद वाजिबुल इहतराम मौजूद मुहतरम उलमाए किराम नात खाना नशीरी लिसान बानियान महफिल नक़ीब महफिल मुअज़्ज़ज़ीन इलाका मेहमानान गिरामी ज़ियत शाम हाज़िरीन व सामीन किराम अजदा पाकीज़ा इज्तिमा बसिलसिला महफिल ज़िक्र हुसैन
بزم غوثیہ دے زیر اہتمام جامع مسجد غوثیہ مین بازار لیاقت آباد کوٹ لکھپت لاہور کے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزارنا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا، خصوصاً محترم المقام عزت مآب جناب حاجی ٹھیکیدار محمد اقبال صاحب اور بزم غوثیہ دے تمام اراکین، میں انتہائی شکر گزار ہوں ان تمام احباب دا جنہاں نے اس محفل مبارکہ واسطے جس بھی قسم دیاں کاوشاں فرمائیاں۔ دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی پاک دے نواسے نے کربلا چو گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے میرے اور تہاڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ میں دیکھ رہا کہ ماشاءاللہ حضرت مستوار دے غلامہ نے اپنے مرشد کامل دے رنگ ویچ رنگ کے بیٹھے ہوئے نے جی، اور وہ کہہ دینا کہ جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ، سو مکر بہانے باقے مرنے او دے مردہ۔ ندیم عمران صاحب ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، حضرت مستوار کلندر دے تمام خدام اور جناب ٹھیکیدار صاحب، پیر سید عظمت علی شاہ صاحب، بابا جی ماشاءاللہ بڑی محبت کر دے، میرے انتہائی معزز و محترم دوست جناب محمد صفدر صاحب اور دیگر تمام احباب، مبشر بھٹی صاحب، علی عباس بھٹی، پورے لاہور دی ہر کونے تو، اکرم بھٹی صاحب ماشاءاللہ، اللہ رب العزت سارے دا انہاں جانا قبول فرمائے، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ سارے انہاں ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے۔ حبس اور گرمی دا موسم میں تسی سر شام تو تشریف فرماؤ، میں زیادہ توڑا امتحان نہیں لواں گا، نہ اپنا ہی زیادہ دیواں گا، تو انہوں امام علی مقام دی بارگج ڈائریکٹ لے چلنا۔ محفل دا عنوان ذکر حسین تے میں ذکر حسین ہی کراں گا۔ قرآن مجید فرقان حمیدی آیات بینات پڑھیاں، رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، ارشاد فرمایا کہ اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ رجوع کر اپنے پروردگار وال اس حالت اندر کہ تو او تے راضی ہے تے او تیرے تے راضی ہے۔ فادخلی فی عبادی، پس میرے بندیاں چ داخل ہو جا، وادخلی جنتی، اور میری جنت چ داخل ہو جا۔ پتہ چلیا جب تک او دے بندیاں چ داخل نہ ہوئی جنت چ داخلہ نہیں ملتا۔ اس آیت مبارکہ وچ رب تعالیٰ نے آغاز وچ فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، اے سکون والی جان۔ اطمینان کنوں کہتے ہیں؟ حضرت علامہ صاحب روح البیان اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے نے کہ پریشانی اور دکھ تکلیف دے بعد انسان نو جڑا سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے۔ قرآن مجید اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے۔ اللہ نے دو عسر دے درمیان ایک یسر رکھے ہے، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، دو تنگیاں دے درمیان اللہ نے ایک آسانی رکھی ہے۔ اس واسطے انسان دی زندگی جو مشکلات پریشانیاں زیادہ نے، خوشیاں اور سکھ تھوڑے نے۔ اس مقام پہ اللہ نے فرمایا کہ اے اطمینان والی جان، انسان تکلیف دے بعد جڑا سکون تے خوشی میسر آوے اس پہلے خوشی نو اطمینان کیا جاتا ہے۔ اللہ نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ دلاں دا اطمینان اللہ دے ذکر وچ۔
حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جی تو مچھلی نو پانی تو جدا کیتا جائے، مچھلی تڑپ تڑپ کے اپنی جان قربان کر دے دی پانی دی جدائی وچ، تے جو ہی پاک مچھلی نو پانی دے وچ رکھی انہوں سکون مل جاندا ہے۔ آپ فرماتے ہیں جی میں مچھلی نو پانی چ سکون مل دے نا، انسان بھی جدو اللہ دے ذکر چ سکون ملے انہوں اطمینان کہہ دینے، انہوں اطمینان کیا جائے۔ اگر میں صرف لفظ اطمینان دی تفسیر کران تے تفصیل بیان کران قرآن تے حدیث ہی چو کہ ساری تقریر ہو جانی، مگر میں صرف دسنا ہے کہ نفس مطمئنہ کنو کیا جاندے۔ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری دنیا اجڑ جاوے، مگر انہوں مچھلی دی طرح سکون پانی چ جو ملدا انج اللہ دی یاد چ سکون ملے انہوں اطمینان کہندے نے تے انہوں نفس مطمئنہ کہندے نے۔ آؤ اے آیت لے کے کربلا دے ٹبے تے چلیے۔ میں پرسوں بھی غالباً لاہور سا، اس تو 2 دن پہلے بھی شہباز دی محفل تے لاہور ہی سا، رات میں سیالکوٹ سا ہوں تواڈی خدمت، صبح میرا بڑا لمبا سفر ہے، میں چیچا وطنی اور بورے والا، یہ بچہ بورے والے تو آ گیا میں لین، تو میں اتھے پہنچنا ہے۔ یہ تو آڑی سبحان اللہ ہوں دی ہے میں جڑی روزانہ تازہ دم کر دیں دی ہے۔ اچھا میں نے سچی دسو لاہور والے ہو تو آڑی شان ہے کہ تسی ایڈا ہولا سبحان اللہ بولو، روند نہ مارو، اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ۔ جڑے کھڑے ہو وہ بھی ماشاءاللہ کو تھوڑا اپنا اپنا حصہ پاؤ تے اچھا بولو سبحان اللہ۔ میری تے تو ہاڑی آواز اتھو جاوے داتا پیا دی بارگج گنبد دا بوسا لے کے جاوے کربلا، تے کربلا تو براستہ جاوے مدینے، تے جا کے گنبد خضرا دا بوسا لے کے نا تے آنکھیں ماہیا اکھی ویخے آئیاں، ادھی راتوں رات گزر گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک لے لی۔ میں دعا کرنا یا اللہ جڑا اس تو اچھا جا بولے نا اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے او اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ تے محفل جی حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ہن مینوں پتہ لگا میں لاہور بیٹھا، ہن کام ایتھے کی رکھیا جے پڑھا قرآن۔ میں اس واسطے جملہ بولے کہ اے آیت لے کے کربلا چلی گئے، کیونکہ کونین دے والی نے فرمایا کہ قرآن اہل بیت نالے تے اہل بیت قرآن دے نالے۔ دسنا مقصود اسی کہ یہ تینوں میری آل دی عظمت دی سمجھ ناوے تے قرآن پڑھی، قرآن تینوں آل کو سکھاوے گا، تے یہ تینوں قرآن دی سمجھ ناوے پھر محمد دی آل دے بوئے تے آمین یہ تینوں پھر قرآن سمجھ آوڑ گے۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا جڑا قرآن چ اللہ نے فرمایا فَاسْأَلُوا اہل الذکر ان کنتم لا تعلمون، اللہ فرماتا پوچھو سوال کرو اہل ذکر کو جو تہانوں علم نہیں۔ اللہ نے یہ نہیں فرما کہ اہل علم کو پوچھو، فرمایا اہل ذکر کو پوچھو۔ تے مولا علی فرماتے ہیں نحن اہل الذکر، فرماتے ہیں اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں۔ اس سوال سے اسی انہاں کو پوچھنے جڑے اہل ذکر نے۔ میں کسے قاری صاحب کو قرآن پڑھیا، شاہ جی نے کسے علامہ صاحب کو، تساں سارے کسے حافظ کسے قاری کو کسے عالم کو قرآن پڑھیا، تے حسین نے تے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد قرآن پڑھیا ہے۔ پھر قرآن حسین تو ود کے کون سمجھ سکتا ہے؟ آؤ چلیے کربلا تے تصور سے جا کے عرض کریے اللہ جپال دیا دو تریا، اللہ فرماتا ہے یا ایتھا النفس المطمئنہ، اطمینان والی جان کنوں کہندے نے؟ اطمینان کی ہوندا ہے؟ علامہ قاضی ثناء اللہ پانی وتی جڑی تفسیر کی تھی انہوں ذرا سامنے رکھیے تو سنیے قرآن۔ اللہ کریم نے رضا فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ پروردگار نے فرمایا اے اطمینان والی جان، علامہ
جی ثناء اللہ پانی پتی فرما دینے انسان دیا اکھیاں دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے انہوں پھر بھی اللہ دا ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے آؤ ذرا حسین دی زندگی پڑھو میرے ایمان دا قافلہ مدینے اتری آؤ کہ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دا قافلہ مکے پہنچے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ مکہ المکرمات کوفے والے تری آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دا قافلہ کربلا چ رکے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو کربلا ڈیرے لگائے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ نوجوان پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 9 محرم دی رات آئی حسین ساری رات اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دا سویرا طلوع آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے سامنے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قاسم دا سینہ چھلنی ہو گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ اکبر دی جوانی لٹی گئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اصغر دے حلقے چ تیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا اندر حسین اور رب دا ذکر جکنہ تو سکون پہ مل جائے کہ پھر نیزے دی نوک تے چڑھیا او اللہ دا ذکر کری جا رہے کری جا اللہ دا ذکر جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ تے جے کوئی پڑھیا ناراض نہ ہوئے تے میں ترجمہ کراں اللہ فرما رہے یا ایتھا النفس المطمئنہ اے حسین نہیں سمجھ آئی میں کہ اے حسین اطمینان ساری کائنات لٹی گئی دیسیوں پردیسی ہو گئے 3 دن دی بھوک تے پیاس تے جیٹ تے ہاڑ دیاں تپاں تے کربلا دی تپ دی ریت پتر بھی قربان ویر بھی قربان بھتیجے بھی قربان بھانجے بھی قربان ساری کائنات قربان کی تھی تے اپنا سر بھی نیزے دی نوک تے چڑھیا تے او قرآن بھی تلاوت پیا کرے حسین نہ ود کے ہو رہے اطمینان کنوں ملے پھر یار کون ہے جنہوں حسین نہ ود کے اطمینان ہے اللہ نہ کرے کسی دے گھر چ ایک میت ہوئے نا تے ان رات نیند نہیں آندی او دے بیڑے 72 لاشاں دا ڈھیرے تے ایک بھی بیگانی نہیں سامنے پتران دیا لاشاں تے سجے بنے ویران دیا لاشاں تے کھبے بتیجے تے بانجے تے پیچھے غلامہ دیا لاشاں تے آسمان وال ویکھ کے نا تے تقدیر دی اکھ چ اکھ پا کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے وہاں 71 لاشاں دے وچ کھلو کے آسمان وال ویکھ کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز آئی تو راضی ہیں اکھے تیری عزت جلال دی قسم ہے میرا مالکا میں عباس قاسم اکبر اصغر اور وہب حبیب سارے دیکھے راضی ہیں انج تو راضی ہیں تو آواز آئی ارجعی لا ربی کی راضیت مردیہ اللہ نے فرمایا سارا کچھ قربان کر کے اجے بھی میری رضا منگن بولیا فرمایا تو تے ساڈی رات قربان ہوئے ہیں اسی تیرے تے راضیاں جیڑا قیامت تک تیرے نام تے قربان ہو جائے اسی او دے تے بھی راضی تو تے ساڑھے نا تے مر گیا اسی تیرے تے راضیاں جڑا قیامت تک تیرے نا تے مر جائے ہو دیتے بھی راضیاں لے چلا میاں محمد بخش دا دربار ہوتے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ
ہاتھ نہ چکیا جا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. عارف کھڑی نے میاں محمد بخش نے قلم ہی توڑ کے رکھ دیتا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جنہ دکھاں وچ یہ جنہ دکھاں وچ میرا دل بر راضی سکھیانا تو بارے دکھ قبول محمد بخشا راضی رین پیارے. تے بابا غلام فرید نے فرمایا جنہ دکھاں وچ جی دل پر میرے اے دکھ وچ راضی تے میں سکھنا چلے ڈاواں اے میں سکھنا چلے ڈاواں یار فریدو کتے مل جائے سونا انہوں دل دا حال سنا. آکھیا جے جے تو انج راضی ہے میں انج راضی ہوں. آکھیا میں سارا کچھ قربان کر کے راضی ہوں. نوجوانوں پلیا لاڈاں دا ہوئے توجہ ہے میرے وال جدے جھولے نو فرشتے جھولاندے ہون او یار جڑا رو پوے تے ہرنیاں پتر قربان کرنے واسطے لایا ہوں. پلیا ایڈا لاڈاں دا تے امتحان ویکھ کے ڈاڈا. انہیں فرمایا اللہ سمد میں بے نیاز ہاں مینوں کسے دی پرواہ نہیں. جے لاڈ ویکھن تے آواں تے محمد دے موڈیاں تے چڑھا دینا تے جے بے نیازیاں وکھاواں تے نیزے دی نوک تے چڑھا دینا. جے لاڈ ویکھاں پھر نبی دے موڈیاں تے جے بے نیازیاں وکھاواں تے نبی تے موڈے تے کھیڈن والے نو پھر میں نیزے دی نوک تے چڑھا دیواں. یہ بے نیازی ہے نا وہ ویکھ بھی رہا کہ ہے بھی اپنا پر عشق والے نے امتحان ہمیشہ ہی دیتے. ابو جال تے ابو لاب تے نمرود تے شداد تے حامان تے فرعون تے نمرود دی ساری سٹوری پڑھ کے ویکھ لو. نمرود نو اللہ نے 800 سال عمر دیتی. کتنی 800 سال عمر نمرود دی. مفسرین فرماتے ہیں اودے سر وچ 800 سال کدے درد بھی نہیں ہویا. اور فرعون دے بارے کتابہ چ لکھیا انہوں پتہ ہی نہیں سی بخار ہوندا کی ہے. او جڑے دشمن سن انہاں نو رب نے کدے سر چ درد بھی نہیں ہون دیتا تے جڑے سن اپنے کدے اگ وچ چھالا مروا دیتیاں کدے آرے دے ہیٹھاں 2 ٹکڑے کرا دیتے کدے پتر دے حلق دے چھری پھروا دیتی کدے یوسف ورگے سونے نو مصر دے بازاراں چ کوڈیاں دے پا وکا دیتا کدے سولی چڑھ گئے تے کدے قیدی بن گئے کدے پتر قربان کر رہے کدے ٹکڑے ٹکڑے ہو رہے. عرض کیتی یاد جڑے بیگانے انہاں نو اینے ناز تے آ جڑے عشق دے نازک جے بندے انہاں تے اینے امتحان. اتوں آواز آئی مائی جدو پانڈا خرید دی سی نا او جڑا میرے تو اگلا وقت سی نا بزرگاں والا او جڑے کچے مٹی دے پانڈے تے مائی نے جدو طباق کو پیالہ کو ہانڈی کو کنالی خریدنی نا تے او پانڈا تلی تے رکھے تے مائی نے اس طرح ٹھوک کے بجا کے دیکھنا کہ کچا تے نہیں. انسان بھی جدو عشق دی وادی چاہتا ہے پھر یار بھی ٹھوک کے بجا کے دیکھدا کہ کچا ہی تے نہیں آ گیا. عشق بھی ٹھوک کے بجا کے دیکھدا کہ کچا تے نہیں آ گیا. تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا اے جتھے جاوے اے جتھے جاوے اے جتھے جاوے
کیونکہ عشق نہیں ویکھدا کہ ابراہیم رب دا خلیل ہے، اگ وچ چھالا مروا دیندا، پتراں دے حلق تے چھری پھروا دیندا، عشق کردا صدا اپنی مرضی دے کام۔ میں کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ بولو گے؟ میں چونکہ ہارٹ پیشنٹ ہاں بھائی، میں نے ڈاکٹر نے بڑی سختی نہ منع کیتا ہے یہ جے حبس والے موسم چ بولن تو، مگر میں پھر بھی کوشش کر رہا ہوں تواڈے ذوق دی ہی گفتگو ہوے۔ اگر ممکن ہو سکے کوئی انتظامیہ دا ساتھی سٹینڈ والا پکھا لگا دیو بھائی میرے قریب، مہربانی ہوگی، کوئی ساتھی ایک دی ڈیوٹی لگا لے۔ میں اس حسین دا ذکر کرن لگا جدا ساؤن نو دل کرے تے زہرا پاک دی گودی چو سوئیں تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے پہ جاتا ہے۔ ایک دن ایک صحابی میرے نبی دی بارگاہ چاہے چادر دی بکل ماری، جدو بکل کھولی تے وچ ایک چھوٹا جہا ہرنی دا بچہ، عرض کیتی یا رسول اللہ میں غریب ہاں، میری بڑی چلوکنی تمنا سی میں اپنے ماہی نو تحفہ دیواں، تے غریبانہ تحفہ نہیں ملیا، تے یا رسول اللہ میں ہرنی دا بچہ ملیا تے میں تحفہ لے کے آیا۔ یارانہ تحفے دئی دینے نا، محبوبانہ تحفے دئی دینے۔ میرے نبی نے فرمایا ایک دوسرے نے تحفے دیا کرو، ادنا دلہ میں احترام تے محبت زیادہ ہو دیئے۔ بلکہ سرکار نے فرمایا کہ اپنے گھر بھی جاؤ تے خالی ہاتھ نہ جایا کرو، کچھ نہ لے کے جاؤ تے حضور نے فرمایا پتھر ہی لے جایا کرو۔ نہیں بولیا جاندہ سبحان اللہ بھائی، میں نے تو آڑی تقریر ہوں دی ہے، میں وہ بھی کروں گا، پہلے میں اپنی کر لوں بھائی، اپنا رانجہ راضی کر لوں، پھر میں تو ہڈا رانجہ راضی کر دینا۔ اپنے گھر بھی جاؤ تو کچھ لے کے جاؤ۔ اے پاک پتن دی نگری دا تاجدار حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ دی بارگاہ چ مائی ایک تحفہ لے کے آئی تے تحفہ کی کنگی، بابا جی نے فرمایا بی بی میں نہیں لانی، جا میں نہیں کنگی لانی۔ مائی روندی ٹر پئی، آپ نے بلا کے فرمایا بی بی رو نہ تے جا، جے تحفہ دینا تے سوئی لے کے آ۔ مائی سوئی لے کے آئی تے آپ نے قبول فرما لئی۔ لوگ حیران رہ گئے تے عرض کی لجپال کنگی نہیں لئی تے سوئی لے لئی۔ فرمایا کنگی وکھو وکھ کر دیئے تے سوئی جوڑ دی ہے، تے فقیر وکھ نہیں کردہ فقیر جوڑ دے۔ تحفے دیا کرو۔ میرے بابا جی حضور تاجدار چورا شریف فرماندے ہوندے سن، حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ آپ فرماندے سن جدو مرشد خانے جاؤ تے خالی ہاتھ نہ جاؤ، کچھ بھی نہ لے کے جاؤ تے لنگر واسطے ماچس ہی لے جایا کرو، کچھ نہ کچھ لے کے جاؤ۔ تائیوں تے صحابہ جڑا مدینہ چ پہلے کھجور دا پھل لگ دے یا کوئی پھل لگ دے، پہلے نبی پاک دی بارگاہ چ لے کے آؤ دے سن، برکت ہو جائے۔ اے علماء نو تحائف دین دیو، اولیاء نو تحفے دین دیو، کیوں؟ ایک سنت صحابہ دی۔ امیر صحابہ نے تحفے دینے تے غریبان دا دل کرنا، کملی والے کدے رب سانو دے وے نا، ہولا ہولا بولی جاؤ۔ ایک حضور دے غریب صحابی سن حضرت عبداللہ تے انہاں دی جھال نہ جلی جانی تے مدینہ دے یہودی دی دکان تے جانا، ادھار چیزاں خرید کے نبی پاک نو تحفے دینے تے جدو یہودی نے اپنے ادھار پیسے واپس منگنے تے انہوں پکڑ کے نبی پاک کو لے ہونا تے کہنا یا رسول اللہ اے دے پیسے دے آجے۔ حضور نے فرمانا میں تے دے کو لیا کچھ نہیں، کہنا تحفہ نہیں جے لیا۔ سرکار نے فرمانا تحفہ تے تساں دیتا سی، تے عرض کرنی یا رسول اللہ پیسے تساں ہی دینے نے۔ میرے آقا نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر، تو ادھار چیزاں خرید کے لے کے آنا تے میں نے پیسے دینے پہندے نے۔ عرض کیتی یا رسول اللہ جدو منڈی چ کو سونی چیز ویکھ دی ویکھاں تے دل کردا یار نے تحفہ لے جاواں، کسے ہور دا یار ہی نہ لے جاوے۔ گرامی قدر حضرات اج صحابی ہرنی دا بچہ لے کے آئے، بکل کھولی تے وچ ہرنی دا بچہ پیش کیتا، میرے نبی قبول فرمایا۔ امام حسن بچپن چ ٹردے نانا دی بارگاہ چائے میرے آقا دے سامنے آئے نا تے ہرنی دا بچہ ویکھ کے پوچھا نانا جی اے کی ہے؟ فرمایا ہرنی دا بچہ ہے۔ کتھوں لے آجے؟ فرمایا اس صحابی تحفہ لے کے آئے نے تے مینوں دے دیو۔
میرے نبی فرمایا تسی لے جاؤ. ہرنی دا بچہ لے کے گھر آئے کھیل رہے تھے. امام حسین چھوٹے سن, قریب آ کے پوچھتے ہیں بھائی جان ایک ہی ہے. فرمایا ہرنی دا بچہ ہے, کتھوں لے آجے؟ آخر نانا جی نے عطا فرمائے, نانا جی نے عطا فرمائے. اچھا امام حسین دروازے وال ٹرے, سیدہ پاک ویکھ کے فرمان لگی وے حسین کتھے چلے آئے؟ مڑ کے کہنے لگے امی میں نانا جی کو ہرنی دا بچہ لین چلے آ کے نانے دی گود وچ بیٹھ گئے. تھوڑی دیر نانے دی داڑھی مبارک نہ کھیلے تے کھیل کھیل چ پوچھے آ اے بھائی حسن نو ہرنی دا بچہ تساں دیتا ہے؟ فرمایا جی میں دیتا ہے. تے مینوں بھی دیو. تھوڑا جا ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے. میرا ایک بیلی میں کہنے لگا سی صاحب میرا دل کرتا میں شہید ہو جاواں. تے میں کہا جاندہ نہیں. کہنے لگا سنیا مار دیں دے نے, یہ مر کے شہادت لب دیئے تو سبحان اللہ کہہ کے ثواب میں لگا ہے. جڑا ہاتھ نہیں چکدا نا وہ اپنے آپ زندیاں جو شمار نہ کرے. حرکت زندگی دی نشانی ہوتی ہے. ہاتھ چکے بولو سبحان اللہ. صحابہ فرماتے ہیں امام حسین دی آنکھاں وچ اتھرو آ گئے. عرض کیتی میں ہرنی دا بچہ ہی لینا ہے. صحابہ فرماتے ہیں کہ جنگل والو ہرنی ایک بچہ لے کے آ رہی کہ قدمہ چ رکھی عرض کر دی کملی والی اللہ نے مینوں دو پتر دیتے, ایک نو صحابی لائے ایک نو میں لائے آئی. عرض کیتی سونے میں بڑی مقدرہ والی میرے ایک بچے نہ تیرا حسن کھیڑے گا, ایک نال حسین کھیڑے گا. میرے آقا فرمایا پاویں جانور جانوراں بھی بچیاں نال پیار ہوندا ہے, اپنے پتراں باج کیویں رمے گی؟ ہرنی رو کے کہن لگی کملی والیا کی ہویا جے میں جانوراں مینوں بھی اپنے بچیاں نال پیار ہے, پر میں اپنے پتراں باج رہ سکنی ہاں. محمد دا پتر روندا نہیں ویکھ سکدی. جڑا پیار کرے نبی دے پتراں نال اوتے جڑے سیدزادے نے نا, جڑے سیدزادے نے اے خون جے ساڈے نبی دا, اے لاڈلے جے ساڈے نبی دے. جڑا انہاں نال پیار کرے نا وہ نبی نو بڑا ہی پیارا لگدا جے. ہاں مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب وچ لکھیا کہ ایک اللہ دے ولی سن ہندوستان دے اندر جنہاں دا نام سی حضرت مولوی کلندر علی. ایک دن بچیاں نو کلاس وچ پڑھا رہے, اے او اللہ دے ولی سن تے عالم دین سن جنہاں نو ہر روز خواب وچ محمد دی زیارت نصیب ہوندی سی. ایک دن کلاس وچ بچیاں نو مار رہے تے ایک بچے دے منہ تے تھپڑ ماریا. بچہ سیدان دا سی, بچہ نبی دی آل سی. تھپڑ تے مار لیا تے رات لیٹے پلا جو کملی والے خواب وچ نہیں آئے. اگلا دن روندیاں گزر گیا. خواب وچ کملی والے دوسری رات بھی نہ آئے. جدوں تیسری رات گزری نا تے مولوی کلندر علی دیاں دوڑاں لگ گئیاں, کدے کسے ولی کول, کدے کسے صاحب دل کول, کدے اہل بصیرت کول. جا کے عرض کردے نے پوچھو کملی والیا آوندا کیوں نہیں؟ سونیا آوندا کیوں نہیں؟ کسے نے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بننی, مدینہ طیبہ چلے جاؤ, اوتھے ایک مجذوبہ عورت ہے او ولی آئے. سنیا او دا ڈائریکٹ نبی نال رابطہ ہے, او دی بارگاہ چ جا کے عرض کرو. مولوی کلندر علی ٹرے ٹرے مدینہ طیبہ چلے گئے. اسے عورت نو کہنے لگے پوچھ کملی والا آوندا نہیں؟ عورت کہنے لگی وے مولوی نالے نبی دے پتراں نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتاں منگنا ہے. آپ دیاں چیخاں نکل گئیاں, آ کے نبی دے روزے تے روندے آئے نے. عرض کیتی کملی والی میں تے تیرے در دے کھپیاں دا غلام ہاں, مینوں نہیں سی بچہ پتہ بچہ سید آوندا ہے. عرض کیتی سونیا معافی دے دے. کئی دن روندے آئے نے. ایک دن مدینہ دی گلیاں تے عورت ملی, کہن لگی وے مولوی اے دریا سبحان رسول اللہ. فرماتے نے میں اشارے والا ویکھیا اگے ستیا نبی ویکھدا سا, انہیں جاگدیاں نبی وکھا دتا.
جڑا پیار کرے نبی دے پترہ نال پھر کملی والا دے نال انج پیار کر دے یار ایڈا لاڈلا حسین حجر اسود نو چومیاں تے کنا ثواب گناہ معاف ہو جاندے تے جنوں ایک بار نبی چومے پتھر نو انہوں چومیاں گناہ معاف ہو جاندے تے جنوں نبی نے 8 سال چومیا ہوئے اس حسین دی امیاز کی عظمت ہے سناواں جنوں نبی نے 8 سال چومیا ہوئے حضرت مصطفیٰ کلندر دیو غلاموں میں پڑھاں بھائی میں نے پتہ ہے حبس زیادہ ہے پر میرے واسطے تھوڑے نالوں زیادہ ہے نا میں نے تھوڑے نال زیادہ گرمی لگ رہی کیونکہ میں پڑھ بھی رہا بول بھی رہا یہ تھوڑی سبحان اللہ نے میں نے دسنا ہے کہ تساں کیڑی تقریر سننی جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جا سہارا کراؤ اسٹیج والے تسی روند نہ مارو انہاں تواڈے ول ویکھ کے بولنا ہے تواڈا انتظار کر رہے ہیں تسی ہاتھ چوک کے بولو سارے میں دیکھ کر بڑھیا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا کسے نے پوچھا سی کہ حضور بندے کیویں دے ہوندے نے آپ نے فرمایا 2 قسم دے حضور کیڑے فرمایا کربلا دے بعد بندہ یا تے یزیدی ہوندا تے یا حسینی ہوندا ہے تے جڑا حسینی نہ ہوے او یزیدی ہوندا ہے اسی بیٹھے ہوں حسینی ماما دے پتر ہوے بھی مسجد غوثیہ بندہ بیٹھا ہوے سنی ماں دا پتر ہوے بھی واہ وضو تے ذکر ہوے حسین دا تے بندہ حسین حسین نہ کرے تے انہوں گھر جا کے ایک باری اپنے ضمیر نو پوچھنا تے چاہی دے کہ ایڈی پاک محفل چ بیٹھ کے او میرے کو کیڑا گناہ ہویا سی رب نے مینوں ذکر حسین دی توفیق کیوں نہ دیتی ہن بولو خیر البشر کی آنکھ کا تارا کون ہے جڑا حسینیاں ہاتھ چاہ کے بولے خیر البشر کی آنکھ کا تارا میں پڑھنا خیر البشر کی آنکھ کا تارا مگر جدو آکھا نا تارا تے جڑا سننگے اپنے گھٹنیاں تے اچھا ہو کے ہاتھ چکے نعرہ مارے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے جے تارا جدہ کھائیے جڑا حسین دے نانے دے لنگر دے پلدہ بولے خیر البشر کی آنکھ کا تارا تو آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے اور ہر دور میں حسین ضرورت حبات کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے حدیث پاک جنگ قیامت دیاڑا آوے گا جنتی جنت دوزخی دوزخ چلے جان گے اچانک دوزخ آکھے گی جنتے تیرے پلے کی ہے جنت آکھے گی بڑیاں گلاں کرنیاں تیرے پلے کی ہے دوزخ آکھے گی بڑے بڑے بادشاہ میرے کول اج فرعون نمرود شداد امون میرے کول نی جنتے تیرے پلے کی ہے اللہ فرمائے گا جنتے دوزخ نو کہہ دے بادشاہ تیرے کول میں حسن میرے کول حسین میرے کول
نوجوانوں ایڈے لاڈاں دا پلیا حسین جدو آیا نا کربلا دے میدان وچ تن یاد ہے کہ ایک ایک کر کے سارے ہی ٹر گئے پھر آئی حسین دی واری میرے امام نے جدو نانے دی دستار رکھی نا سر اقدس تے جبہ پایا حضرت امیر حمزہ دا کمر چپٹ کا بندیا امام حسن دا تلوار پکڑی مولا علی دی ذوالفقار تے اکھن دیو یار مینوں کہ حسین ایڈا سونا لگے انج لگے جویں شب اسرا دا طولہ معراج کرن چلے آئے ایڈا سونا حسین ایک کر کے سارے نو ملے نا تے سیدہ زینب نے ویکھیا کہ میرے امام دیاں اکھاں چ نکے نکے اتھرو نے قریب آ کے وفادار بہن نے پوچھیا کہ ویرا تو تے اکبر دی لاش تے بھی نہیں رویا تے ہن کیوں روئے ہیں آپ نے فرمایا بی بی میں نو ایویں نا نانے دی یاد آئی ہے اکھیا سونیا اے نانے نو یاد کرن دا کیڑا ویلا آپ نے فرمایا کہ دیکھو نا جدو نانا معراج کرن چلے سن تے جبریل براق لکے آیا سی جدو مولا علی خیبر وال چلے تے میرے نبی نے آپ گھوڑے تے چڑھایا سبیر دا علی اکبر تے قاسم تے عباس نو میں ٹوریا تے رونا اس واسطے ماں میری باری گئی ہے تے ٹورن والا بھی کوئی نہیں کوئی ٹورن والا نہیں وہ ایڈی حوصلیاں والی عورت کہ جنہ موقع تے عورتہ وین کر دیا انہ موقع تے حسین دی بہن زینب سجدے پہ کر دی سی اکھن لگی ویرا تو روی نہ کی ہویا جے ٹورنا والا کوئی نہیں میں تیری بہن زینب تے نو ٹورا گی آپ رو کے فرمان لگے جد معراج نبی نو ہوئی جبریل براق لے آیا جب علی والے خیبر چلے نبی پاک میں آپ چڑھایا آج کوئی نہیں وہاں پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برکا منہ دے پایا پکڑ رکھاب گھوڑے دی آنکھیں لے چڑی امڑی دیا جایا اکھا میں ٹورا میں آپ ٹورا گی اپنے بھی میرے امام سواری وال ٹورے نا اچانک خیمے جو آواز آئی حضور تو انو امی دی قسم جے اجے نہ جایا جائے میرے امام مڑ خیمے چاہے ویکھیا تے میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ اپنی ماں رباب دی گودی وچ بے ہوش ہے بڑی لاڈلی بیٹی آپ نے فرمایا سکینہ نو کی ہویا عرض کی تھی حضور تو انو جان دیا ویکھیا نا تے چیخ مار کے بے ہوش ہو گئی تو سا کدے غور کیتا اپنے گھران باپ نے کدھر جانا ہوئے تے تیاری کرے نا تے دھیاں بابا دے کول کھلو جاندی ہیں تے پوچھ دیاں بابا جی میں کیڑے کپڑے تیار کرا ابو جی کتھے چلے سکینہ پوچھ دی تے نہیں نا کیونکہ انہوں پتہ سی کہ بابا ٹر گئے تے اونا کوئی نہیں صبح دا جیڑا جاندہ اوندا کوئی نہیں سکینہ بے ہوش ہو گئی حضور تو انہوں جاندیاں ویخ کے میرے امام نے پھڑ کے نہ تے سینے لگا کے فرما اٹھ سکینہ جاندی باری بابا ویخ لے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے سکینہ دی اکھ نہ کھلی مگر شمر دی آواز آئی حسین جلدی باہر آ میرے امام نے بیٹی نے چکے زینب دی گوچ رکھیا تے فرمایا میں چلیاں تے سکینہ نو ہوش آوے تے میرا پیار دے دے میں انہوں بابا دا سلام کہہ دے میں تے میری بیٹی دا خیال رکھیا جے اولادہ والے ہو آخری گل جڑی میری امام نے خیمے چکیتی سی وہ گل ایسی کہ میری سکینہ دا خیال رکھیا جے ایڈی لاڈلی سیدہ زینب فرما دیا ویرا حوصلے نل جا
میں تیری سکینہ نو انج پالاں گی، میں تیری قبر تے قرآن پڑھیا کراں گی تے سکینہ تیری قبر تے جھاڑو دیا کرے گی۔ امام سواری تے بیٹھے نا تے سواری نو مہمیز لگائی، سواری ٹر دی نہیں، پھر مہمیز لگائی، نہ چلی ایڑی ماری نہ ٹری تے گھوڑے تے کانے چ کہن لگے مینوں پتہ تو بڑا وفادار ہے پر اج بے وفائی نہ کر، مینوں ایک بار کربلا لے جا، مینوں خبر ہے تو سویر دا لاشاں چک چک کے تھک گئے پر ایک بار مینوں میدان جہاد چ لے جا، میں وعدہ کرنا ہن میرے بعد تینوں کوئی سواری نہیں اٹھانی پوے گی۔ نوجوانوں میں کتاباں چ پڑھیا امام حسین دا گھوڑا ایڈا وفادار سی، بابا جی جدو تیر تے تلوار میرے حسین نو لگے تے آپ زخمی ہو کے گھوڑے تو ڈگن لگے تے گھوڑا نیچے بیٹھ گیا سی، میرے سوار نو ڈگ دیا کدھر سٹ نہ لگ جاؤ گے۔ میرے امام نے فرمایا ٹردا نہیں، اس گھوڑے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ ابراہیم دی باری چھری بول پئی تے تیرے محمد دی باری مکے تے مدینے تے پتھر بول پئی، تے او بول سکدے تے میں تے زبان بھی رکھنا میں نہیں بول سکدا، دو گھڑیاں بولن دی توفیق دے محمد دے دو ترے نہ دو گلاں ہی کر لواں۔ اس گھوڑے نے عرض کی لاجپال میری وفا تے شک نہ کرو، اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا، میں تے ساری زندگی محمد دے دو ترے دے قدماں نہ لگا رہا، میری وفا تے شک نہ کرو۔ فرمایا ٹردا نہیں، گھوڑے جواب تے نہ دیتا پر مڑ مڑ گھوڑا ویکھے نہ خیمے والے اولاداں والے اے انج میرے امام نے گھوڑے والے ویکھے نہ جدو مڑ کے خیمے والے سکینہ نو ہوش آگئے، او پردہ دار بیٹی آپ کے خیمے دے پردے دی اوٹھے چے پر انہیں خیمے جو نکے نکے ہاتھ باہر نکالے نے، ہاتھ نکالے نے۔ سکینہ رو کے پہ آنکھ دیئے بابا یا جہنو جایا جے بابا سکینہ مر جائے گی، میرے امام سواری تو نیچے آئے، سکینہ کہنے لگی وے گھوڑے آؤ، وے میرا چاچا یا پاس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا یا جے نہیں آیا، میرا ویر قاسم گیا نہیں آیا، وے میرے بابا نو لگے نہ جاؤیں، میں تے اجے بابا رج کے بیٹھئی نہیں، میرے امام نے سینے نہ لگایا، فرمایا نہیں سکینہ نیجیے چپ کر جاؤ انج نہیں کریدا، ہاتھ جوڑ کے کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کریدا، فرمایا نہیں سکینہ نہیں میں پانی لگے آنا، سکینہ نے جب مار لیا کہن لگی بابا میں پانی بغیر رہ سکنی ہوں، میں بابا بغیر نہیں رہ سکتی، کہن لگی بابا میں بابا کنویا کھاں گی، میں کجے سینے دے سویا کراں گی، فرمایا نہیں سکینہ نہیں اپنی امی نال سو لئی، عرض کر دی امی نال تے اصغر سوندا ہے، فرمایا نہیں دیے قانون بدل گئے نہیں، ہن تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا، کہن لگی بابا اے یتیم کنوں کہندے نے، فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے، کہن لگی خیمے کے سارے پہ آخدے نے سکینہ یتیم ہو چلی ہے، فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی، سکینہ جب ہمارے آؤ کہن لگی ابو یتیم نہ کرے آجے، ابو جی یتیم کندہ نہ لگی کے روندے نے، جنہ دھیاں دے باپ مر جان او تینوں کراچ بے کے روندیاں نے، بابا یتیم نہ کرے آجے، روکے کہن لگی بابا جنہ دھیاں دے باپ مر جان او تے ویراں کھلے ہوندیاں نے، میں کتے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں، اولاد والے ہوں انہاں دھیاں دے ماں نہیں باپ ہوندے نے، اے ادھی رات ویلے گھر جاؤ گے ویکھے جے پتر ستے ہون گے،
اج بھی دھیاں پیواں دیاں راواں اڑیک دیاں نے اج بھی کوئی بھائی اپنی بہن جھڑک مارے تے وڈیرا جے باپ تڑپ جاندا ہے تے باپ کہندا خبردار میری بیٹی نوں تو جھڑک نہ مارے اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا باپ جے جوندا ہے اے اپنیاں بھابیاں تو ڈردیاں ویراں تو نہیں منگدیاں اے وڈیرے پیواں تو منگدیاں نے انہاں نوں مانیاں نوں پتہ ہوندا ہے کہ ویر بہناں نوں انکار کر لیندے نے باپ تیاں نوں کدے انکار نہیں کردے سکینہ کہن لگی بابا میں نہیں جان دینا سکینہ مر جائے گی اج سویرے کماں تے جاندے ہو تے بچے لتاں نوں چمٹ دے نے ماما کھچ کے اتار دیاں نے ساڈے بچیاں نوں پتہ ہوندا ہے شام ویلے بابا نے آ جانا انہوں پتہ بابا ٹر گئے مڑے آنا کوئی نہیں سکینہ بابا بابا کر دیئے امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے سے لے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین سے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نہ اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپھی اماں تو گڑیاں بابا بیخ لین دے تینوں ویر میوں لبنا منوں بابا میوں لبنا کہنے لگی شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نیوانیاں دینا جس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام اپنی سکینہ روندیاں چھڑ کے کربلا آ گئے نوجوانوں سارے جسم تے تیر تے تلوار نے جدو گھوڑے تو زمین والا عمل لگے نا تے شیمر نے بیکھا نکے نکے اتھرو تے کہنے لگا تو تے پترہ تے نہیں رویا تے اپنی باری کیوں روئے ہیں آپ نے فرمایا ظالمہ میں جان تو نہیں روندا فرمایا میں رونا عباس ڈگن لگا انہیں میں نو آواز ہماری اکبر نے ڈگ دیا میں نو آواز ہماری قاسم نے ڈگ دیا میں نو آواز ہماری میں رونا میں کنو